قربان جاواں اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال آپ تے غلام زید بن حارثہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہم سفر نے اے دوویں اللہ دے محبوب پیغمبر اور حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ طائف دی وادی اندر پہنچے جا کے طائف تے چودھریاں نو ڈیرے داراں نو نمبرداراں نو اللہ دی توحید دا اعلان سنایا اینا سنگ دل اور پاپیاں نے اور نوجوان لڑکیاں نو جمع کر کے اور اعلان جاری کر دیتا آرڈر جاری کر دیتا کہ جدوں تک اے محمد توحید دے اعلان تو باز نہ آئے اپنیاں چولیاں اندر پتھر پا لو اور ایدے تے پتھراں دی بارش کر دے رہو۔ اللہ میری توبہ اللہ میری توبہ۔ حضرت زید بن حارثہ بیان کر دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال طائف دی وادی اندر جناب اے وڈیریاں دے حکم تے نوجواناں نے اتنے پتھر برسائے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جسم دے ہر حصے تے جناب پتھر دی ضرب وجی، نبی پاک دے جسم تے خون دیاں تتیریاں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام زخماں دا درد برداشت نہ کر سکے، آخر غنودگی چھا گئی، اللہ دے نبی زمین تے ڈگ پے، اے ظالم سنگ دل انہاں نو پھر بھی ترس نہ آیا، انج پانی دے چھٹے مار کے نبی پاک دیاں بغلاں اندر ہاتھ پا کے دوبارہ کھڑیاں کر دیتا گیا، دوبارہ پتھراں دی بارش کیتی گئی۔ اللہ میری توبہ۔ اسے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ طائف دی وادی دیاں او مارا مینوں نہیں بھول دیاں جدو انہاں نوجواناں تے میرے تے پتھراں دی بارش کیتی۔ اور قربان جاواں امام بخاری نے صحیح البخاری اندر اس حدیث نو ذکر فرمایا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سنبھالا دیتا، اے پتھر مار کے تھک گئے لیکن اللہ دے نبی نے اعلان حق نہیں چھڑیا اور ایتھوں تک پتھر مارے کہ نبی پاک دے جسم چو خون نکل کے پیر دی جتی اللہ دے نبی دے پیر نال چمڑ گئی اور سارا جسم لہو لہانے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا۔ اللہ میری توبہ۔ جناب حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ نے اللہ دے نبی نو سہارا دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سہارا دے کر کے اس علاقے تو دور گئے۔ اللہ دے نبی نے فرمایا اچانک ویکھیا اچانک ایک بدلی دا سایہ میرے تے اللہ پاک دے حکم نال بدلی دا سایہ چھا گیا، میں انج نگاہاں اٹھا کے آسمان دی بدلی ول ویکھیا، اللہ دے نبی نے فرمایا مینوں انج لگیا جویں آسمان دیاں بدلیاں اندر اللہ دا بھیجیا فرشتہ جبرائیل آ گیا۔ جناب جبرائیل علیہ السلام اللہ پاک دے حکم دے نال اللہ دے محبوب پیغمبر دے کول آئے، نال تسلیاں دیتیاں، نال کیا سونیا نبیاں پریشان ہون دی ضرورت نہیں، اللہ دے محبوب پیغمبر نو پیغام دیتا ان اللہ قد سمع قول قومک لک وما ردوا علیک وقد بعث اللہ الیک ملک الجبال۔ اللہ دے نبی نو جناب جبرائیل علیہ السلام نے پیغام ربانی پہنچا دیتا ہے، رب العالمین دا پیغام پہنچا دیتا ہے، سونیا جیڑا تیرے نال طائف والیاں سلوک کیتا ہے رب ویکھ رہا ہے، اللہ پاک ہر معاملے تو واقف ہے، اس واسطے اللہ پاک نے پہاڑاں دے فرشتے نو تواڈے ول بھیج دیتا ہے۔ اے گلاں ہو رہیاں نے اچانک پہاڑاں دا فرشتہ حاضر ہو جاندا ہے اور عرض کردا ہے سونیا محبوبا ہن حکم کرنا تہاڈا کم ہے، اے طائف والیاں نو اے دو پہاڑاں دے اندر انج پیس کر کے رکھ دیاں گا جویں چکی اندر آٹا پیسیا جاندا ہے۔ اللہ میری توبہ او یارو میرے تواڈے ورگا بندہ ہوندا تے کہندا یار دیر نہ کر انہاں نو ذلیل کر دے، یار دیر نہ کر انہاں نو تباہ کر دے، یار دیر نہ کر انہاں نو اسے وقت ہلاک
تے تباہ کر دے، عبرت کا نشان بنا دے۔ لیکن قربان جاوا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیا نا میں اس واسطے نہیں مبعوث کیتا گیا، مینوں اللہ پاک نے بڑا نرم دل عطا فرمایا ہے، میں لوکاں واسطے زحمت بن کے نہیں آیا بلکہ رب العالمین نے مینوں رحمت بنا دیتا ہے۔ قربان جاواں تدیت اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، اور میں وما ارسلناک الا رحمت للعالمین۔ راہوں میں کانٹے ہے جس نے بچھائے، راہوں میں کانٹے جس نے بچھائے، گالیاں دی اور پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ اوے بت خانے برباد ہوئے، کفر سے دل آزاد ہوئے۔ نانا انہوں ہلاک نہیں کرنا، اج مینوں پتھر مار رہے نے، اج مینوں گالاں کٹ رہے نے، اج میرے جسم نو لہو لہان کر رہے نے، انہاں ظالماں نے میرے منصب نو نہیں پہچانیا، میرے مقام نو نہیں پہچانیا۔ اللہ دے نبی پھر کی کہنا چاہندے جے؟ اللہ دے نبی نے فرمایا اے نہ مسلمان ہوئے، انہاں دی آن والی نسل مسلمان ہو جائے گی۔ پھر چشم فلک نے او منظر ویکھیا ہے، جڑے پتھر مارن والے انہاں دی نسل نے کلمہ پڑھیا تے جنت حقدار بن گئے۔